جد وقت آیا اسلام اتے ماشاءاللہ جد وقت آیا اسلام اتے قرآن حسین حسین کی تائے جد وقت آیا اسلام اتے قرآن حسین حسین کی تائے جد وقت آیا اسلام اتے قرآن حسین حسین کی تائے جد وقت آیا اسلام اتے قرآن حسین حسین کی تائے جد وقت آیا اسلام اتے قرآن حسین حسین کی تائے میڈا دین بچا کل نبیاں دے سلطان حسین حسین کی تائے میڈا دین بچا کل نبیاں دے سلطان حسین حسین کی تائے کل پیر شبیر دی ہووے مولا حسن نویر دی ہووے کل پیر شبیر دی ہووے مولا حسن نویر دی ہووے جت بات ضمیر دی ہووے اٹھ دنیا دے ہر غیرت مند انسان حسین حسین کی تائے سارے رل کے دائیں وینے ہمیں چھوڑ دینا سڑے تُسی چھوڑی بیٹھو تُسی سننا چھوڑی بیٹھو ہون حبیب خان کیونکہ اتفاق دنا چلنا بندہ تُسائی ہون دائیں ویکھو تو میں ہی وینا کاشت ایدو عمدی ہے علامہ صاحب ایدو آمنا ہے جس لئے کار میں ویکھے میں انشاءاللہ تو آگاہ ضرور کرے سا توجہ ہے جی کہ دے ہور شک ہے بیٹا دے بائی ذوالفقار نو میں التماس کرنا کہ اتھے مہربانی کرنی تو رش گھٹا چھوڑے ہون ہاتھ چاک بولو سبحان اللہ میں یار کسی عام ہستی دے مولا حسین دے ذکر کریں دا بیاں تے توڑی جل ایل کریں دے استاد ناصر رحمت اللہ علیہ دان کہ میں نے ہول پمدہ چلا توڑی گچھی دی موہ نہ نکل بندے اگر وہ کسی دن نکل گئے تو وہ ڈاکٹر در بجنا پوسی مہربانی کرو میں پہلے اسے واسطے رکست کی دے میں سننا نالے بو بان کے ان سننا چاہتے ہو جہاں سننا اوہ ہاتھ چاک بولن سبحان اللہ نہے توجہ چاندان کل پیر شبیر دی ہووے مولا حسن نویر دی ہووے جت بات ضمیر دی ہووے اٹھ دنیا دے ہر غیرت مند انسان حسین حسین کی تائے اٹھ دنیا دے ہر غیرت مند انسان حسین حسین کی تائے میڈا دین بچا کل نبیاں دے کہ چڑھا کے نیزے کی نوک پہ سر حسین بولے گا بنا کے نیزے کو ممبر حسین بولے گا جب بھی پڑھے گا کوئی لا الہ الا اللہ تو لا الہ کے اندر حسین بولے گا ذکر حسین سن کر دولنے والا سنو تمہاری قبر کے اندر حسین اور نانے دا دین بچاوے پترا دیا لاشا چاوے نانے دا دین بچاوے پترا دیا لاشا چاوے جدو اکبر پتر کو آوے تکے منظر وقت کربل دے میدان حسین حسین کی تائے تھکے منظر وقت کربل دے میدان حسین حسین کی تائے میڈا دے اللہ محرم الحرام کا دن جناب علی اکبر زمین زین تو زمین تے جدا تشریف لے کے مندر کشی کرنا چاہتا بابا لاش میری تے آوائے آخری دیدار کراوائے بابا لاش میری تے آوائے آخری دیدار کراوائے میری تاکل حنک ولاوائے چھڑ سینے چون پھل برچیدہ اے جوان حسین حسین کی تے کڑ سینے چون پھل برچیدہ
اے جوان حسین حسین اور ہن پہلے دو آخری بندے تئی توجہ دی درخواست کریندا کیونکہ شعر بڑا وڈا ہے جڑا تانوں سناون لگا مشن حسین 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 ذکر حسین تو ہر کوئی سندا ہے سنان والے سنیندے اسی سنیندے پے مگر مشن حسین کیا ہے باویں تیراں تے تلواراں دی بارش آئی باویں اتنے ظلم ہیں دن دن دی پیاس ہے گرمی دی شدت ہے پر مولا حسین نے سبق کیڑا دیتا ہے اعلان کیڑا کیتا ہے باویں می تیراں دا وسیا حق نال میرے ہے بسیا باویں می تیراں دا وسیا حق نال میرے ہے بسیا جدو سر سجدے وچ رکھیا چل زہرا دا تکے سجدہ یزدان حسین حسین کیتا ہے چل زہرا دا تکے سجدہ یزدان حسین حسین کیتا ہے چل زہرا دا تکے سجدہ یزدان حسین حسین کیتا ہے دنیا دے اندر ہزاراں کاریاں بڑیاں سونی آواز دے نال قرآن پڑھدے بہت سونا قرآن سنیندے ایمان تازہ ہوویندا ہے پر میں اس کاری دی گل کرن لگا جاندا دھڑ کربلا دے اندر سر نوک سنان تے سوارے منبر کے دی اے ساجد کربل دے کاری رکھ ساجد منزل جاری ساجد کربل دے کاری رکھ ساجد منزل جاری حیران ہوئی خلقت ساری جدو بن دھڑ دے قرآن پڑھے قرآن حسین حسین کی تے جدو دل دھڑ دے قرآن پڑھے قرآن حسین حسین کی تے جدو دل دھڑ دے قرآن پڑھے قرآن حسین حسین کی تے میرا دین بچا کل نبیاں دے سلطان حسین حسین کی